الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. سبحان الله. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا. والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا وحسيسا. وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الأيام نداولها بين الناس. زندگی دو دن کی ہو یا کہ 100 سال گزر جائے گی. زندگی 2 دن کی ہو یا کہ 100 سال گزر جائے گی. کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی. اگر امیروں کی بااقبال گزر جائے گی. اگر امیروں کی بااقبال گزر جائے گی تو غریبوں کی بھی بہرحال گزر جائے گی. واجب مولا کریم نے رنگ لائے ہور کوئی تے رنگ دانی. پاویں جنہ بھی طاقت بھر ہوے کوئی اودے حکم اگے کوئی کھنگ دانی. غلے نال بھرے نے گودام کدرے
غلے نال بھرے نے گودام کدرے تے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں او یارو رب جیسا رب جیسا رب جیسا سخی ہور کیڑا او جڑا دے دے کبھی منگدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام صحیح پوچھو تو تسی میرا موشن پہ توڑ دیو. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے. ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں. دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. آمین. مندراں والا دے غیور نوجواناں دیاں محنتاں کوششاں کاوشاں دا یہ نتیجہ ہے کہ اج دا پروگرام اپنے اختتام دی طرف رواں دواں ہے. میں دعا گو ہاں کہ اللہ تعالی انہاں نوجواناں نو کما حقہ قرآن و احادیث تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آمین. حضرات ذی وقار انسان دی زندگی دی حقیقت اور انسان دی زندگی دی داستان اور ایک مضمون اور ایک کہانی یہ دو رنگاں دے اندر مبنی ہے. ایک رنگ خوشی دا اور ایک رنگ غم دا. اے تسی جنہیں آ کے بیٹھے ہو نا تو آڈے اندر کوئی ایک بندہ بھی ایسا نہیں جڑا ایک گل آکھے کہ مینوں کدی کوئی غم نہیں آیا تے نہ ہی تو آڈے اندر کوئی ایسا بندہ موجود ہے جڑا ایک گل آکھے کہ میں کدی خوشی ویکھی کوئی نہیں. بلکہ دکھاں اور سکھاں نو ملا کے انسان دی زندگی دا گلدستہ تیار ہوندا ہے. جویں جویں انسان دی زندگی جاری ہے ایویں نال نال دکھاں اور سکھاں دی کہانی بھی جاری ہے. ایک وقت آئے گا جدو انسان دیاں ساواں دا تمبڑا ٹوٹ جائے گا جتھے قبر اندر انسان نو دفن کیتا جائے گا اتھے دکھاں تے سکھاں دیاں کہانیاں نو بھی دفن کر دیتا جائے گا. باقی زندگی دے اندر دکھ ضرور ہے. کدی کوئی پریشانی کدی کوئی پریشانی. ہر دکھ ختم ہونے واسطے ہوندا ہے. اگر دکھ ہی دکھ اور سکھ ہی سکھ زندگی دے اندر ہون اگر انسان دی زندگی دے اندر نلیاں خوشیاں ہی ہون تے پھر بندے نو غم دا نہیں پتا چلدا. جے غم ہی غم ہون تے پھر بندے نو خوشی دا احساس پیدا نہیں ہوندا. اس واسطے اللہ رب العزت نے انہاں دوواں چیزاں نو لازم و ملزوم بنا دیاں ہر بندے دی زندگی دے اندر رکھ دیتا ہے. وہ شاعر اپنی زبان اندر بڑے پیارے انداز اندر کہندا ہے کہ دنیا میں خوشیوں کے علاوہ ہزاروں غم بھی ہوتے ہیں. جہاں بجتی ہیں شہنائیاں وہاں ماتم بھی ہوتے ہیں. غم دی نال نے خوشیاں بھی نال نے. کائنات اندر بہترین انسان ہوے
جڑا خوشی دے اندر بھی اپنے مالک نو یاد رکھدا ہے تے غم دے اندر بھی اپنے مالک نو یاد رکھدا ہے۔ اور جاؤ انسان اتے آن والا کوئی بھی دکھ کوئی بھی پریشانی انہوں دور کرنے والی ذات صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ اللہ تو علاوہ کائنات اندر کوئی بھی انسان اتے آن والا دکھ یا مشکل دا مداوا پیش کر سکدا نہیں کر سکدا۔ یہ گل میری اپنی نہیں بلکہ یہ بات اللہ دے قرآن دی نص تو ثابت ہے، قرآن پاک دی آیات تو یہ بات ثابت ہے کہ مشکل دے وقت مشکل کشا ہے تو صرف اللہ، حاجت دے وقت اگر حاجت روا ہے تو صرف اللہ، دکھ دے وقت دکھ دا مداوا کرنے والا ہے تو صرف اور صرف اللہ۔ اللہ تو علاوہ انسان تے آن والا دکھ مشکل پریشانی نو کوئی دور نہیں کر سکتا۔ اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ میرے پیغمبر نواز تو بات اعلان کر کے آکھیا کر دے اللہم لا مانع لما اعطیت، سونیا جنوں تو مالکا تو دیویں اودے کول کوئی کھو سکدا نہیں، تے جے کولو تو کھو لویں انہوں کوئی دے سکدا نہیں دے سکدا، تے جنوں تو نفع پہنچانا چاہویں انہوں کوئی نقصان پہنچا سکدا نہیں۔ سب تو پہلا اپنا عقیدہ توحید مصمم اور پختہ کرو کہ ہر دکھ اندر صرف یاد کنوں کرنا ہے؟ اللہ نو کرنا ہے۔ آئیے اللہ دے قرآن تے غور کیجئے، قرآن پاک اندر اس قسم دیاں کئی ایک مثالاں الہ العالمین نے بیان فرمائیاں نے جنہ تو سانو یہ معلوم پہندہ ہے کہ مشکل دے وقت مشکل کشا اللہ ہے، حاجت دے وقت حاجت روا اللہ ہے، اور دکھ دے وقت دکھ دا مداوا کرنے والا بھی اللہ ہے۔ اے اللہ دے قرآن تے غور کرنا، قرآن دی آیات نو سمجھنا ذرا میری دعا ہے۔ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا پروردگار عالم دا قرآن بیان کر رہے ہیں، اللہ دے قرآن تے غور کر دے جانا خدرات زیوہ کار۔ اللہ فرماتے نے امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن اس بات دا بیان کر داتے آئے، فرمایا امن یجیب المضطر اذا دعاہ، فرمایا جدو کوئی بندہ مجبور ہو جاندے، جدو کو بندہ بے بس ہو جاندے، جدو کو بندہ بے اختیار ہو جاندے، جدو بندے دا اپنی آپ تے اختیار نہیں چلدا، اللہ اکبر بیمار ہو گیا، ہر ہسپتال اندر گیا، ہر دم والے کل گیا، ہر پھوکاں والے دے کل گیا، ہر تسبیحاں والے دے کل گیا، ہر تعویذاں والے دے کل گیا، سرجن کلو ہو کر کے آیا، سپیشلسٹ کلو ہو کر کے آیا، جدو ساریاں تاسو جواب مل جاندا ہے، جدو کوئی مدعا نظر نہیں آندا، جدو کوئی سہارا نظر نہیں آندا، اللہ فرماتے نے یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض۔ فرمایا جدو کوئی بھی اس بندے دے کم نہیں آندا، وہ تو آ کر کے ساڈے دربار اندر ہاتھ بن کے کھڑا ہو جاندا ہے، وہ تو ساڈے سامنے آ کر کے ہاڑے پان لگ جاندا ہے، وہ تو ساڈے دربار تے آ کر
کے جھک کر کے ساڈے کولوں اپنے دکھ دا مداوا طلب کردا ہے، اپنے مشکل دی مشکل کشائی چاہندا ہے، اپنی حاجت دی حاجت روائی چاہندا ہے۔ فرمایا دنیا والیو فیصلہ تے کرو نام وہ کون کھندے جڑا مشکل دے وقت اپنے بندے دی مشکل ٹال دے؟ اللہم اللہ، کیا اللہ نہیں ہندا؟ کیا پروردگار نہیں ہندا مشکل ٹالن والا؟ سوالیہ فکراؤ استفہامیہ جملہ رب دا قرآن بیان کردہ پیا ہے۔ فرمایا بندیو تسی عقل کیوں نہیں یہ کر دے؟ مشکلہ کون دو ٹال دے؟ رب مشکلہ ٹال دائے، مصیبتاں تو نجات کون عطا کر دے؟ پروردگار مشکلات تو نجات عطا کر دائے، ہر دکھ تے ہر پریشانی دے اندر مدد کائنات دا رب کر دائے۔ اللہ اکبر اللہ۔ مکے دے کافر بھی آکھیا کر دے سانے جدو نظران دی باری آوے تے لات اگے، جدو رام رام کرم دی باری آوے تے لات دے گٹیاں دے اندر، جدو سلام کرم دی باری آوے تے جناب حبل دے قدمہ دے اندر، تے جدو جناب جدو مشکل آ جاوے تے پھر لات نو بھی چھڑ دین دے سن، پھر منات نو بھی چھڑ دین دے سن۔ حدیث پاک اندر آندائے اللہ اکبر، اکرمہ بن ابی جہل مکہ چھڑ کر کے جناب سوار ہو گیا، کشتی دے اندر جاندہ پیائے، درمیان دے اندر آ کر کے کشتی بمر دے اندر پھنس گئی، درمیان دے اندر جا کر کے کشتی پانی دیاں لہراں دے اندر پھنس گئی نا، ہن کشتی ڈولے پئی کھاندی گے۔ اس تو وڈا دکھ کیڑا ہو سکدا ہے؟ اس تو وڈی مشکل کیڑی ہو سکدی ہے؟ جان دے جان دا دکھ ہے، مرن دا تے ڈبن دا دکھ لاحق ہو گیا۔ اکرمہ کہندا ہے اس کشتی دے اندر جنے مسافر موجود سن ساریاں نعرے مارنے شروع کر دیتے، کوئی کہندا آلا حبل، کوئی کہندا آلا حبل، کوئی لات نو بادا مردا پیاوے، کوئی منات نو بادا مردا پیائے، کوئی عزا نو بادا مردا پیائے۔ جڑا کشتی چلان والا چتو کھلان والا ملائے ناؤ اندے میں بالکل قریب بیٹھا ساؤ، میں ویکھیا میں کنو پکارا، میں کنو آکھاں کہ میرا دکھ دور کر دے بے۔ سوچ دیاں دو رباں تے میرا انتخاب گیا، ایک میں لات نو پکاریا، ایک میں منات نو پکاریا۔ میں بار بار لات نو آواز مارنا، بار بار منات نو آواز مارنا، اے منات میں اج تک تیری پتھر دی مورت دے سامنے سجدہ کر داریاں ماؤ، میں خلبے بھی تیرے سامنے ٹکاں داریاں ماؤ، میں کھیرا بھی تیرے سامنے ٹکاں داریاں ماؤ، میں بکرے بھی تیرے سامنے ذبح کر داریاں ماؤ، میں نظرہ بھی تیرے نام دیاں دنداریاں ماؤ، نیازہ بھی تیرے نام دیاں دنداریاں ماؤ۔ آج میرے تے مشکل بن گئی ہے، آج میرے تے دکھ آ گیا بے، پانی چ ڈب جاواں گا میری لاش تک نہیں لبے گی، پانی چ ڈب جاواں گا میرے بچے میرا چہرہ ویکھن تو ترس جان گے، میری بیوی میرا انتظار کر دیاں اودیاں آساں تے امیداں دیاں ڈوراں ٹوٹ کر کے رہ جان گیاں۔ لات میری مدد کر، لات میری مدد کر، منات میرے دکھ دا مداوا پیش کرنا۔ میں بار بار کہندا رہیا، بار بار پکاردا رہیا، اچانک مدد نہیں کر کے میرے کندھے تے ہاتھ پایا، میرے کندھے نو کھلایا، مینوں کہندا یا اکرمہ تو اخلصو، اکرمہ اے وقت نہیں لات نو پکارندا، اکرمہ اے وقت نہیں منات نو پکارندا۔ میں آکھیا پھر میں کی کراں؟ آکھے اخلصو اخلصو، اپنی دعا نو خالص کر لے، اپنی دعا نو خالص کر لے۔ میں سمجھیا خالص دا مطلب دے بے کہ دوواں نو نہ پکارا، ایک نو پکارا۔ میں منات نو چھڑ دیتا، کلے لات نو پکارن لگ پیا، میں بار بار لات نو آوازاں پیا مارنا، لات منات بھی مشکل کشا نہیں رہیا، منات بھی ہن کچھ نہیں کر سکدا، ہن تے تو لات کلا رہ گئے، ہن تو ہی میری مدد
تے کرنا. اکرما کہندا کچھ دیر تو بعد دوبارہ ذرا چٹکے دن جی کر کے اس ملا نے میرے کندھے نو ہلایا اور مینوں کہندا یا اکرما تو اخلصو، اکرما اپنی دعا نو خالص کر لے. میں آکھیا یار تو میرے نال مذاق کردا پیا اے، میں تے دکھ دے اندر، میں تے مشکل دے اندر، ہر بندے نو اپنی موت سامنے نظر آندی پئی اے، ہر بندہ اپنے دکھ دا مداوا چاہندا پیا اے تے تو مینوں بار بار ستائی جا رہی اے. دوواں نو پکار دساں اخلصو آکھیا ایک نو پکارن لگ پیا، ہن میں ایک نو پکارنا تے تو پھر اخلصو کہندا پیا، تیرا مطلب کی ہے؟ تو گل کی کرنا چاہنے؟ حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے ملا نے میرے ول ویکھ کے ہلکا جہا تبسم کیتا، مسکرایا، کہندا اکرمہ میری گل سننا، اکرمہ میں بڈھا ہو گیا کشتی چلاندیاں چلاندیاں، میری عمر لگ گئی پانی دیاں لہراں تے تارو بندیاں اج تک پانی دی اندر جدوں بھی دکھ آئے، جدوں بھی مشکل آئی گئے، نہ لات نے بچایا، نہ عزا نے بچایا، نہ حبل نے بچایا، نہ انہاں نظراں والیاں نے بچایا. ایک ہو جے موقع تے نہ لات کما دے نہ منات کما دے. گل سن اکرما اس ذات دی قسم جڑا آسماناں تے بیٹھا ہے، ایک ہو جے موقع تے اگر کم آدھے تے محمد دا پروردگار ہی کم آدھا وے. اللہ اکبر مشکل کشا مشکل کشا اللہ اکبر. اللہ اکرما ایک ہو جے مشکل وقت اندر کم آدھے تے محمد دا پروردگار ہی کم آدھا ہے. اللہ اکبر. اللہ حضرت اکرما کہندے نے جو 60 وجی میرے سینے تے، جو 60 وجی میرے سینے تے، میں آکھیا جڑا پانی تے مدداں ساڈیاں کرے اس رب نو چھڈ کے بھی جینا تے کادا جینا، اس رب تو بیگانے کو کر کے بھی جینا تے کی جینا. میں انج کر کے آسماناں وال ہاتھ بن لینے، میں آکھیا مالک مینوں پہچان تے صحیح میں کون ہاں. اللہ میں اکرما ابو جال دا بیٹا جنے تیرے پیغمبر نو اج تک دکھ دتے نے، میں او اکرما واں، میں او ابو جال دا بیٹا واں جس ابو جال نے پیغمبر نال دشمنی دا ہر وار تے ہر سپ اپنی پٹاری دا سٹیا اے. اج میں اکرما تیرے دربار اندر اللہ ہاتھ بن کے سوال کرنا مالک مینوں معاف کر دے. اکرما کہندا زبان چوں رب دا نام نکلیا تے رب نے میرا بیڑا بننے لا چھڈیا وے، میرے پروردگار نے میرا بیڑا کنارے تے لا چھڈیا اے. اللہ اکبر. اللہ ادھر میرے پیغمبر نو خواب آئی گئے، میرے آقا فرماتے نے ابو جہل دے گھر دے اندر کھجور دا بوٹا اگ پیا ہے. اس خواب دی تعبیر کی ہے. اکرما کنارے تے اتری آؤ، سیدھا اپنے گھر آیا. اکرما دی بیوی نے کلمہ پڑھ لیا ہے، کہندی اکرما میرے تو پرا ہو جا، میں مسلمان ہوں تو کافر ہے، تیرے میرے درمیان ایک دیوار ہے، تو مینوں اپنی بیوی سمجھ کر کے ہاتھ نہیں لگا سکدا، ہاتھ اپنا پرا کر لا. اکرما کہندا اللہ دی بندیے میں تے سمجھ چکیا وا، میں تیرے محبوب دے کول جانا چاہنا وا. اللہ اکبر. اکرما نو نال لے کر کے انج کر کے میرے پیغمبر دے دربار اندر اکرما دی بیوی جا رہی ہے. میرے پیغمبر نے دوروں نظر ماری، میرے آقا فرماتے نے صحابہ گل سنو نا، اللہ نے میرے خواب دی تعبیر نو پورا کر چھڈیا وے. کائنات دے رب نے میرے خواب دی تعبیر نو پورا کر چھڈیا ہے. اکرما ابو جہل دے گھر دے اندر جڑا کھجور دا بوٹا لگ گئے او ویکھو اکرما کلمہ پڑھوا واسطے آندا پیا وے. اللہ اکبر. اللہ حضرات زیوکار عقیدہ پختہ بنا، اپنا عقیدہ توحید والا بنا. اللہ دا قرآن کہہ رہا فرمایا قل هو اللہ احد اللہ
الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللہ اکبر ترجمہ سننا دراؤ قل هو اللہ احد نالے اللہ الصمد یچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ دے بے این گواہی کل ملکاں دا والی تو ہے سب تے تیری شاہی باقی ہر شے فنا باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا اللہ اکبر اللہ نے قربان جاماؤ حضرات زیبکار دکھ دور کرنے والا کون ہے اللہ دکھ دور کرنے والا تیرے تے مشکل آبے تے میرے رب دے درد یا کر کے جھکیا کرنا میرا پروردگار تیرے دکھ نو دور کرنا چاہتا ہے رب تیری مشکل کشائی کرنا چاہتا ہے رب تیری حاجت روائی کرنا چاہتا ہے میرا پروردگار تے تینو بلا بلا کر کے کہہ رہی ہے آجا بندے وہ ڈسکے والیا تو بھی آ جاؤ سیال کوٹیا تو بھی آ جاؤ گجرا والے تو بھی آ جاؤ آجو میرے درد یا کر کے مانگ آجا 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 مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے وہ بے غیرات دے کیوں وہ بے غیرات دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ جڑا رب دا دتا کھاندا او پڑھے باقی چپ کر جاؤ پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ خالی ہاتھیاں میں جولی بر دیواں وہ تینوں مال اولاد تے زر دیواں اللہ اکبر اللہ اے تسی اینے جنیا کر کے بیٹھیو میں اگے بھی کیا کرنا وا تواڈے وچوں کوئی بندہ اے گل کہہ سکدا ہے مولانا تسی کہندے ہو رب چوڑیاں پڑھ پڑھ کے دیندا ہے اسی تے ایتھوں جانے تے چوڑیاں تے ویلیاں لے کر کے جانا ہے تسی کہندے ہو رب چوڑیاں پڑھ کے دیندا ہے جے میرے بل توجہ کریں تے میں تینوں ذوق دی گل دسنا چاہنا وا جدوں دا تو بیٹھا ہے جدوں دا تو سندا پیا ہے میرے تو پہلا میرے محترم بیان کر رہے سن وہ قرآن دی ایت پڑھدے سن تے تو سن کے کہندا سے سبحان اللہ کہنا سبحان اللہ وہ کوئی شعر پڑھدے سن تو سن کے کہندا سے سبحان اللہ ہن میں گفتگو کردا پیا وا ناقص علم دے مطابق زبان چوں کوئی چنگی گل نکل جاندی ہے تے تو سن کے کہنا سبحان اللہ میں قرآن پڑھنا تو سن کے کہنے سبحان اللہ میں اپنے رب دی شان بیان کرنا تو سن کے کہنے سبحان اللہ اینے جنے مل کے بار بار کہندے ہو سبحان اللہ اے بھی سوچیا جے کہ سبحان اللہ دا معنی کی ہے سبحان اللہ دا معنی اللہ تو پاکیں اللہ تو پاکیں اینیاں زبانہ جو رب نو بار بار کہہ رہی نے اللہ تو پاکیں اللہ تو پاکیں اللہ تو پاکیں میرا ایمان بات پیندا پیا ہے جلسہ مک جائے گا پروگرام مک جائے گا جتیاں پا کر کے گھراں نو جاواں گے آسمان نہ تو آواز آئے گی او مدرا والے درن والیو ارد گرد وان والیو مینوں بار بار پاک کہن والیو جاؤ میں تانوں بھی گناہاں تو پاک کر چھڈیا وے اللہ اکبر کون کہندے کہ بندہ رب دے در تو ویلا ٹر جاندا ہے اللہ دے در تو بندہ خالی نہیں جاندا بندہ چوڑیاں پر کے لے کے جاندا ہے اللہ فرماتے نے خالی ہاتھیاں میں جولی بر دیواں او تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ مینوں ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں
اللہ اکبر اللہ اے میرے پروردگار اے دس کے دے باسی مندرا والے دنن والے پوچھنا چاہتے نے اللہ کسے نو ملن واسطے جائیے تے جیب اندر لکشمی لے کے جانا پیندا ہے جیب اندر پیسے لے کے جانا پیندا ہے اے میرے پروردگار ساڈا دنیا دا قانون ہے بے ساڈے نال پڑھن والا پرائمری پڑھیا میٹرک پاس کیتا ایف اے کیتا بی اے کیتا وکیل بن گیا ڈاکٹر بن گیا ایم این اے بن گیا ایم پی اے بن گیا مجسٹریٹ بن گیا اج اونوں ملن واسطے جائیے تے کو لوگ کہندے نے ملاقات نہیں ہو سکدی اونوں ملنے تے پہلے پی اے نو ملنا پوے گا پی اے کول جاؤ کہندا سیکٹری نو ملنا پوے گا سیکٹری کول جاؤ ڈائری کھول لیندا ہے او کہندا 3 مہینے تک آفس دے اندر بکنگ ہے کوئی بندہ سرکار نو مل نہیں سکدا اللہ ایک علاقے دا سردار ہووے اونوں ملن لگیاں اینا کچھ کرنا پیندے تو تے پوری کائنات دا بادشاہ میں اللہ کیا تینوں مل لگیاں بھی انج کرنا پیندا اللہ فرماندے نے او چپ کر جا ذات خطیبہ کہ خود ہی گل پیا کرنا ہے مینوں ملنا کھوبیتی اینا کچھ نہیں کرنا پیندا سوکھا جا طریقہ ہے سردی دا موسم ہووے ادھی رات دا وقت ہووے تیرے بچیاں نو کروٹ بدلن دا پتہ نہ ہووے تیری بیوی خواب گاواں اندر ستی ہووے تیرے ماں باپ نے اکھاں چ نیند دا کجلا پایا ہووے بستر نو پراں سٹ دے ادھی رات نو اٹھ پاؤ ٹھنڈے پانی نال وضو کر رفتہ رفتہ آہستہ آہستہ ربیدہ ربیدہ مسجد دے اندر آ جاؤ ایک کونے چ چلا جاؤ کونے چ کھڑا ہو کر کے ہاتھ بن لا ہاتھ بن سامنے رکھیں گا تیری آنکھوں چوں آنسو دا قطرہ نکلے گا وہ قطرہ چلدا چلدا تیرے رخسار تے آئے گا مینوں اپنی کبریائی دی قسم اپنی عزت والی چادر دے پلو دے نال انج کر کے آنسو دا قطرہ صاف کریں گا میرے بندے آنسو دا قطرہ صاف کر دیاں دیر لگ سکدی ہے پر میرے معاف کرن اندر دیر نہیں ہو سکدی تکبیر حاجت روا مشکل کشا اللہ اکبر اللہ آئیے اللہ فرماندے نے پر بن میرا بے وفا تینوں دنیا تے وارا نہیں کھاندا تے مینوں رب نو بے وفا بھی وارا نہیں کھاندا اسی کہنے ہیں بے وفائی نہ کریں آسمانہ تو آواز آندی ہے تو بے وفا پسند نہ کرے تے میں بے وفا سینے نہ کیویں لا لواں منیوں تے نال پیار کرنا جڑا میرے نال وفا کردا ہے زنا کر چوری کر بدکاری کر گناہ نے معافی مانگ میں تینوں معاف کراں لیکن اپنا ایڈا سونا چہرہ لے کے کسی غیر دے سامنے جھکنا گوارا نہ کریں میں تینوں ایڈا سونا بنائے کہ جدو ایڈا سونا کہ تو غیراں اگے جھکنا تے مینوں بڑا دکھ آندا وے اللہ اکبر اللہ عقیدہ بناؤ کہ دکھ دور کرنے والا کون ہے اللہ جدو دکھ آئے تے دکھ دا مداوا کدے کولو طلب کرنا ہے میرے پروردگار کولو اے توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات زیوکار توجہ کر دے جانا دراؤ آئیے صحابہ کرام دی زندگی تے توجہ کیجئے مومن بندیاں دی زندگی تے توجہ کیجئے جنہاں نو زندگی دے اندر دکھ بڑے آئے نے انہاں اپنے دکھاں تے پریشانیاں دے اندر سوال کیتے تے میرے پروردگار کو سوال کیتا ہے اللہ اکبر اللہ نے قربان جاواؤ حدیث پاک اندر آندے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ صدیقہ سب کہنا رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کون ہے شاہ میرے پیغمبر دا حرم پاک عائشہ کون ہے شاہ صدیق دی بیٹی صدیقہ عائشہ اللہ اکبر کون ہے شاہ اللہ اکبر جندے تے نوریاں دا سردار بھی آ کر کے سلام پیش کر دائے میں تے محبت نل کیا کرنا ماؤ کہ آقا دے پسینے معیشن صاف
کیتا اتائیوں ایشا دی چادر دا لوکو مہکار بڑا سونا اتائیوں ایشا دی چادر دا مہکار بڑا سونا اور عرشاں اتو مولا نے دتیاں صفائیاں نے عرشاں اتو مولا نے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بی بی دا میرے سونے دی بی بی دا لوکو کردار بڑا سونا اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ سیدہ عائشہ صدیقہ میں قربان جاواں وہ جس قوم دے بزرگ بھی جوان بن جان اس قوم دے جواناں نو تے پھر سرحداں تے کھڑے ہونا چاہیے میرے بزرگ دے جذبات دا میں خیال کرنا وا ہے بزرگ نے پر جوش اج بھی جواناں والا ہے اللہ تعالی ایہو جے بزرگاں دا ساڈے تے سایہ تا دیر تک رکھے کہو آمین اللہ اکبر اللہ اما فرمادیاں نے کائنات والیو مدینے دے منافقاں میرے تے بہتان لا چھڈیا اے انیاں پریشانیاں بن چکیاں نے کہ جن دی انتہا کوئی نہیں رات بھی ساری روندیاں روندیاں گزر جاندی ہے دن بھی سارا خنجو بہاندیاں بہاندیاں گزر جاندا اے میرے پیغمبر دی حالت تے وے میرے آقا مسجد نبی جندرا کر کے بیٹھے نے میرے پیغمبر نے اپنا سر جھکایا ہے میرے آقا دیاں اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں نکلدیاں پیاں نے روئی جا رہی نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام میرے آقا فرماتے نے صحابیوں کوئی بندہ ہے بے جڑا میرے اہل بیت دے بارے میرے نال کوئی نہ کوئی گل کرے میرے دل دا دکھ ونڈنا چاہے مختلف صحابہ کرام نے رائے پیش کیتی ہے نا میرے پیغمبر دی نظر حضرت عمر تے آ کر کے رک گئی ہے میرے آقا فرماتے نے عمر یار تو بھی تے کوئی گل کرنا حضرت عمر دا کر دے نے محبوب سونیا میں زیادہ گلاں نہیں کرنا چاہندا اکو گل کرنا چاہنا وا محبوبہ مینوں اس گل دا تے جواب دیو نا عائشہ نال نکاح تسی آپ کیتا ہے یا کائنات دے رب نے کیتا ہے اللہ میرے پیغمبر فرماتے نے عمر اللہ دی مرضی دے نال میرا نکاح عائشہ دل کھویا ہے حضرت عمر فرماتے نے محبوبہ جے تہاڈا نکاح عائشہ دے نال اللہ دی مرضی دے نال کھویا ہے پھر محبوبہ جڑا اج تو بعد عائشہ دے بارے گل کرے گا میں دی گردن کٹ کے رکھ دیواں گا کیوں کائنات دا رب تواڈے بارے برا انتخاب نہیں کر سکدا آسماناں دے رب دا انتخاب اپنے پیغمبر دے بارے غلط نہیں ہو سکدا جڑا پروردگار تواڈے رخسار تے مکھی بیٹھنا گوارا نہیں کردا او کائنات دا رب تواڈے بستر تے بد کردار دا آنا کیویں برداشت کرے گا نہیں ہو سکدا میرے پیغمبر منبر تو اترے اور سیدھے میرے پیغمبر حضرت ابوبکر دے گھر اندر گئے نے اما فرمادیاں نے دروازہ کھٹکیا تے میں انج لپک کے دروازے بل ویکھیا سامنے میرے پیغمبر دروازے چ اندر نظر آئے نے میں کئیاں دناں تو بعد اپنے پیغمبر دا مکھڑا تے چہرہ ویکھیا اے جد میرے پیغمبر اندر آئے تے مینوں انج لگا جویں 14ویں رات دا چن بدلیاں چ ظاہر ہوندا پیا اے میں اپنے پیغمبر دا مکھڑا ویکھ کے خوش ہو گئی میرے آقا نے آندیاں نال پوچھیا عائشہ کتھے وے منج کر عرض کیتیاں لبیک بسادیک یا رسول اللہ محبوب عائشہ دے کن تے ترس گئے نے تہاڈا حکم سنن واسطے محبوبہ فرماؤ کیا ڈرے عائشہ دے گھر دا تے گلشن دیاں بہاڑاں اجڑ گئیاں نے محبوبہ میرے پیغمبر میرے کول بیٹھ گئے نے اللہ دی حمد و ثنا کرن تو بعد
میری آقا فرماتے ہیں شاہ بندیاں کولو غلطیاں تے ہوئی جایا کر دیاں نے اگر تیرے کولو غلطی ہو گئی ہے تے تو کائنات دے رب کولو معافی نہیں منگ لے اما فرماتیاں نے اچانک میرے زبب دے بندن ٹوٹ کر کے رہ گئے نے میں آخیا محبوبہ دنیا دا ہر بندہ کہندا پر تسی تے نویں گل کہندے محبوبہ میں تے جوانی چڑھن تو بعد سب تو پہلی نظر ہی تواڈے مکھڑے تے پائیے میں تے کدی نظر چک کر کے کسے بندے بن نہیں ویکھیا کہ تے میرا محبوب ناراض نہ ہو جاوے اج محبوبہ تسی زبان چ گل کہہ چھڈی گے اما فرماتیاں نے میں اٹھ پئیاں نال میں آکھیا محبوبہ میں چپ بھی تے نہیں رہ سکدی اگر میں ایک گل کواں کہ میں ایک کم کیتا ہے تے سونیا نبیا عائشہ دی عزت دے ککھ رڑ کر کے رہ جان گے جے میں ایک گل کہہ دیواں کہ میں نہیں کیتا منافقاں دیاں زباناں بند نہیں ہو سکدیاں بس میں صبر ہی کرنا جاننیاں اللہ اکبر اللہ حضرت عائشہ فرماندیاں میں اپنے پیغمبر تو اٹھ کر کے کمرے دے کونے دے اندر چلی گئیاں اور جا کر کے میں اپنے مالک دے سامنے خط بن کر کیتیاں نے اے کائنات دیا رب سوائے تیرے تو میرا ہن سہارا اور کوئی نہیں اللہ میں اپنے دکھاں دا مداوا تیرے کول منگنا چاہنیاں اللہ میریاں مشکلاں حل کرنیاں نے تے تو کرنیاں نے اگر تو نے میرا مقدر نہ بدلا یہ گھر کس لیے ہے یہ در کس لیے ہے اللہ جی میریاں مشکلاں تیرے دربار اندروں حل نہیں ہون گیاں اللہ پھر شادیاں سسکیاں کیڑے پاسے جان گیاں میں روندیاں آنسو بہاندیاں جب مڑ کر کے پیچھے اپنے پیغمبر دے چہرے تے نظر ماریے میرے آقا دی ایسا پیشانی تے پسینہ آ گیا اے وحی دی علامت ہے موسم گرمی دا خندا یا موسم سردی دا میرے پیغمبر تے وحی اتر دی تے میری آقا دی پیشانی تے پسینہ آ جاندا جدوں میں اپنے پیغمبر دی پیشانی تے پسینہ ویکھیا میں سمجھ لئی کہ عائشہ دی گل بن گئی ہے اللہ کچھ دیر تو بعد میرے پیغمبر نے مینوں آواز ماری ہے میں دوڑ کر کے اپنے محبوب دے کول آئی ہوں میری آقا فرماتے ہیں عائشہ اپنی اکھاں دے اتھرواں نوں صاف کر لے کائنات دے رب نے تیریاں اکھاں دیاں سواں ول ویکھ کر کے قرآن دا پورا رکوع تیری عظمت دے اندر نازل کر چھڈیا وے تکبیر اللہ اکبر اللہ پورا رکوع اللہ دے قرآن دا پورا رکوع میں عائشہ دی عظمت دے اندر کائنات دے رب نے نازل فرمایا اللہ اکبر پتہ لگا مومنہ دی ماں نے بھی دکھ دے وقت پکاریا تے کنوں پکاریا آسمان والے پروردگار نو پکاریا دکھ آ جانا کوئی بڑی بات نہیں بات بڑی اے وے کہ بندہ دکھ دے موقع تے اپنے مالک نو نہ بلائے اللہ اکبر کوئی گل نہیں اج دکھ نے تے کل سکھ بھی آ سکدے نے اے تے زندگی دا حصہ ہے اللہ اکبر اللہ اے تے رب دے رنگ نے کئی خوشیاں مانن تے کئی دکھاں دے اندر ایک گھر پویں جڑیاں نال پڑوسی دا ہے ایک گھر اندر ایک دن دا خرچہ کئی ہزار دا تے نال دا پڑوسی دا گھر ہوندی مہینے دی تنخواہ بیچارے دی 3000 روپیہ اے تے رب دیاں بنڈا رب جویں چاہے کرم تے قادر ہے مینوں کس جگہ تے یاد آیا رب دا ولی اپنے امداد اندر فرمایا کر دے سنے اللہ اکبر مولانا سعید الفت رحمت اللہ تعالی علیہ اللہ دیاں تقسیمات تے بنڈاں دا ذکر اپنے امداد اندر کریا کر دے سنے اللہ اکبر اللہ فرماندے کی نے اللہ اکبر ہاتھ لایا میلے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتی کرماں والے نے کتے سونا ہے تے کتے کنا دے چنی والے نے تے کتے لسی پین نو ملدی نہیں
کئیاں کتے بھی دودھی پاڑے نے کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں تے کئی دین دے پھر دے چھتے نے با مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر اللہ حاجت روا مشکل کشا اللہ اکبر اللہ دیاں بنداں کائنات دا رب جنہیں کرنا چاہے کر سکدا ہے اللہ اکبر اللہ فرماتے نے نہ ہر ایک چہرہ ہسدا ہے تے نہ ہر ایک صورت رونی ہے یہ پنڈ غماں دی سر تے چا جس ٹونی ہے اس ٹونی ہے بندہ پاویں جو کرے جو ہونی سو ہونی ہے جو ہونی سو ہونی ہے کتے ٹانگے جوگے پیسے نہیں تے کئی چاڑے جہازی اڈین با مولا تم اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اکبر اللہ اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا تلکل ایام نداولھا بین الناس اللہ اکبر رب دنانو پھیر پھیر کر کے لے کے آندے ادھر توجہ کرنا دراؤ اے دیکھ میرا پروردگار ایام دی گردش دورانو کنج تبدیل کردہ ہے اللہ دے قرآن نے ایک بڑا پیارا واقعہ نقل فرمایا اس لحاظ نال دکھی بندیاں دی دل جوئی واسطے پریشان بندیاں دیاں پریشانیاں دور کرن واسطے اللہ رب العزت نے ایک واقعہ نازل فرمایا بلکہ جدو مکے دے کافراں میرے پیغمبر نو قتل کرن دا ارادہ کر لیا میرے پیغمبر دا دل بڑا تھوڑا ہویا اللہ میرے نال رہن والے میرا رشتہ داری اج مینوں قتل دا ارادہ کر کے بیٹھے نے اللہ فرماتے نے محبوبہ غم نہ کر جے تینوں قتل کرن دا ارادہ کیتے تے تیرے تو پہلا ایک پیغمبر نو بھی اون دے پائیاں قتل کرن دا ارادہ کیتا سی انہاں کیا مٹا دیواں گے ختم کر دیواں گے اللہ حضرت یوسف علیہ السلام حضرت یعقوب علیہ السلام دے لخت جگر باپ کڑو لے کر کے چلے گئے لے جا کر کے کھواں دے اندر سٹ دیتا انہاں کیا یوسف دا روڑا مک جائے گا اللہ تعالیٰ نے یوسف نو چکیاں چکان دیا کبھے چکندیا مصر دے بازار اندر پہنچایا مصر دے بازار اندر میرے پروردگار نے بادشاہ دے کار اندر پہنچا دیتا آج رب دا پیغمبر بادشاہ دے کار اندر موجہ پیا ماندائے اللہ اکبر او بھی وقت آیا میرے پروردگار نے حضرت یوسف نو سونا حسن عطا کیتا جوانی عطا کیتی ہے میرے آقا فرماندے نے میں میراج دی رات آسمانہ تے گیا آسمانہ تے جا کر کے جدو میری ملاقات حضرت یوسف پیغمبر نال ہوئی گے فرماتے نے میں یوسف پیغمبر نو دیکھیا میں نو انج لگا جی میں کائنات دے رب نے پوری کائنات دا ادھا حسن ونڈ کے کلے یوسف نو ہی دے چھڑیا ہے ایڈا سونا بندہ ایڈا خوبصورت جوان حضرت یوسف علیہ السلام اللہ دا قرآن بیان کردہ ہے اس گھر دی عورت نے حضرت یوسف تے بریاں نظرہ رکھ لیاں نے اللہ فرماتے نے براودته التي هو في بيتها نفسه وغلقت الابواب وقالت هيت لك قال معاذ الله اللہ اکبر
اکبر اللہ اللہ دا قرآن کتنے آسان انداز اندر بیان کر رہی ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ اللہ اکبر اللہ انہیں حضرت یوسف تے وار کرم دی کوشش کیتی ہے ناؤ کمرے دے اندر بند کیتا حضرت یوسف نو آکھیا آ یوسف میرا حسن تیرے واسطے میری جوانی تیرے واسطے میری شبابی تیرے واسطے حضرت یوسف فرماتے نے بی بی مینوں کائنات دے رب کولو ڈر لگدا پیا ہے اس واقعے دی اندر اس گل دی اندر اللہ تعالی نے میری ملت دے جواناں واسطے بڑا بڑا سبق رکھ چھڑیا ہے اللہ اکبر او مندراں والے دیا جواناں تے ڈس کے دیا جواناں منیا تو بڑا سونا ہوئے گا لیکن رب دی قسم تو یوسف نالوں بد کے تے سونا نہیں ہو سکدا منیا تو بڑا جوان ہوئے گا لیکن یار تیریاں جوانیاں یوسف دی جوانی دا مقابلہ تے نہیں کر سکدیاں ہون گیاں اونوں تے رب نے اتنا سونا بنایا پورے مصر دی نسوانیت یوسف دے قدماں دے اندر جھکی پئی ہے لیکن حضرت یوسف نے نسوانیت نو نہیں ویکھیا اپنے پروردگار نو دیکھیا ہے آسمان ول منہ چکیا فرمایا بی بی نا میرے دامن تے داغ نہ لگا جنہ اکھاں نال میں اپنے پروردگار دا دیدار کرنے انہاں اکھاں دے میں تیرا مکھڑا کیوں اس حالت دے اندر ویکھاں میں تے اپنے رب کول جا کر کے جنت چاہنا وا اللہ اکبر تیرے واسطے دل اندر پیار تے تاں لے کر کے آواں جے میرے دل اندر پہلے کسے دا پیار نہ ہووے تینوں دل اندر تاں وساواں جے میرے دل اندر پہلے کوئی وسدا نہ ہووے میں تینوں کیویں جگہ دیواں میرے دل دے اندر تے میرے پروردگار دا ڈر وسدا پیا ہے میں تیرے نال پیار کیویں کراں میرے دل اندر تے میرے پروردگار دا پیار موجود ہے اللہ اکبر تفسیراں والے ایک گل لکھی ہے اونے کول کھڑے بت تے پردہ پا چھڑیا آکھیا آئیے تے لے اینوں میں ٹک چھڑیا حضرت یوسف فرماتے نے میں این دی گل نہیں کردا پیا میں پروردگار دی گل کردا پیا جڑا سمندراں دیاں تہواں دے اندر چلن والی ہر چیز نو ویکھدا پیا ہے ہر چیز تے نظر میرے پروردگار او کیڑی ذات ہے زلیخا پوچھدی ہوئے گی میں نقشہ دساں زلیخا پوچھدی ہوئے گی او کیڑی ذات ہے اللہ اکبر اللہ حضرت یوسف اللہ دیاں صفتاں بیان کر دے ہون گے میں رب دیاں صفتاں قرآن تو دساں اے کیڑی ذات ہے فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ اکبر اللہ فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء اللہ اکبر اللہ نے قربان جاواں اللہ دا قرآن بکھری تاثیرہ رکھدا ہے ایندا ترجمہ انج کر لو ناؤ سزا دینے والا جزا دینے والا وہی ہر مرضی کی دوا دینے والا توجہ کرنا میں گل کرنا چاہنا وا حضرت یوسف علیہ السلام نو اللہ نے اوتھوں بھی بچایا چل دیاں
چلدیاں رب دے پیغمبر نو مصر دا بادشاہ بھی بنایا ہے دیکھو نظر آؤ کائنات دا رب ایام دورہ نو بدل داتے آئے کال جنہ چپ کر کے یوسف نو سٹیا جو بورے لے کر کے یوسف دے سامنے آ کر کے کھڑے ہو گئے نے آ کر کے کہندے نے گلا کوئی نہیں سانو گلا دے چھڑنا حضرت یوسف نے آندیاں نال پہچان لیا یہ تیو بھائی نے میرے جنہ نے میرے تے ظلم کیتا گلا دیتا فرمایا جاؤ واپس چلے جاؤ جدو اگلی بریا ہوتی اپنے بھائی بنیامین نو بھی نال لے کر کے آیا جے وہ دوسری دفعہ آئے اپنے بھائی نو نال لے کر کے بنیامین نو آئے حضرت یوسف نے کسے طریقے دن نو اپنے کل رکھیا باقی قافلہ واپس چلا گیا جدو حضرت یعقوب نو اس گل دی خبر پہنچی گئے اللہ تے قرآن نے نقشہ بیان کیتا ہے حضرت یعقوب کہندے نے قال یا اسفا قال یا اسفا لا یوسف بد یزت عیناہ من الحزن فخذ قدیم اللہ اکبر اللہ افسوس ہائے افسوس میرے قلوب تے یوسف دا غم برداشت نہیں سی کیتا جاندا مینوں 40 برے ہو گئے یوسف دے غم چ روندیاں روندیاں مینوں تے او دکھ بھلدا نہیں سی تے اگلا دکھ مینوں بنیامین والا بھی آ گیا نال یہودا بھی اوتھے رہ گیا اللہ اکبر اتنی پریشانی رب دے پیغمبر یعقوب تے آ گئی نا اللہ دروازہ ہل دے تے حضرت یعقوب دروازے تے جاندے نے کتے میرا کوئی بیٹا ہی دروازے تے نہیں آ گیا اللہ روندیاں روندیاں کئی سال رب دے پیغمبر نو گزر گئے نے اپنے سینے دے اندر دکھ لے کر کے کئی سال رب دے پیغمبر نے گزار لے نے لیکن انہاں دکھاں دا شکوا سوائے پروردگار تو ہور کسے دے سامنے نہیں کیتا اپنے دکھ رکھے نے تے کائنات دے رب اگے رکھے نے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرت زیبا کارے ایک دن حضرت یعقوب پیغمبر نے بیٹھیاں بیٹھیاں سوچیا کیوں نہ اپنے دل دا دکھڑا جا کر کے میں جناب اللہ اکبر عزیز مصر تک پہنچا دے ماں جناب بیٹھ کر کے دے نام خط لکھنا شروع کیتا اللہ اکبر ادھر شاعر قلم اٹھاندا ہے اپنی زبان ادرو حضرت یعقوب علیہ السلام دے دکھاں دا ذکر کردا اپنے دکھاں دا بیان حضرت یعقوب مصر دے بادشاہ نو لکھ دے پینے اور زبان جو کی کہندے نے اللہ اکبر کے درد فراق یوسف دی مینوں اتے حدوں پار لنگایا تے تساں دوبارہ بڑھ دی اوپر غم دا بالن پایا عزیز مصر میں تے اپنے بیٹے یوسف دی جدائی اج تک برداشت کردیاں روندیاں روندیاں میری اکھاں دا نور بھی ٹر گیا ہے او تے مینوں اگے غم پلن دے اندر نہیں آندا اللہ اکبر نال کی لکھ دے نے اللہ اکبر اللہ اول یوسف دل بر جانی تے ساڈی اکھیاں دی روشنائی وہ کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی مینوں پتہ کوئی نہیں کسے گل دا عزیز مصر مینوں تے گلاں باتاں نال پتہ چلی آئے مینوں میرے پترا کر کے کو گل دسی میں تے اس گل نو سوچدا رہنا وا کہ جنگل دے وچ بگیاڑا کھادا اتے ساڈے دل دا جانی